احترام کرن نہیں آیا، تگڑا جائے۔ اس لئی کہ موت تیرے پنڈے دی تلاشی لین لگی۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی انتقام بھری، ایکشن بھری، لڑائی بھری اک فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا نام ہے اتھرا گجر۔ 20 جنوری 1994 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم۔ اس فلم نوں الفضل پروڈکشن نے ریلیز کیتا سی تے اس فلم دا جیہڑا ٹائٹل رول اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اس فلم دی جیہڑی کہانی ہے، عام جیہڑی اس دور وچ فلماں چل رہیاں سن، گجر ٹائپ فلم ہے۔ اس وچ لڑائی ہے، مار کٹائی ہے، انتقام ہے، قتل و غارت ہے اور گل گل تے قتل ہے۔ اور اس فلم دی خاص گل ہے کہ اس فلم دا اک گانا جیہڑا سینما تے فلم بند کیتا گیا، انڈیا دا مشہور گانا ہے، طوطا میرے طوطا میں تو تیرا ہو گیا۔ اس فلم دی کاپی کیتی ہے میوزک ڈائریکٹر نے، وچ اس گانے نوں شامل کیتا گیا اور ایہہ سینما تے فلم بند ہویا ہے۔ اس فلم دے اداکار سلطان راہی۔ پہلے چل آرام کرا کے۔ تے سلطان راہی نے اس فلم دے اندر ٹائٹل رول ادا کیتا ہے، اس دا نام الہی بخش عرف الہیا ہوندا ہے۔ صائمہ۔ جی، ایہہ دنیا پیار دی دشمن ہے، دو دلاں نوں ملن ہی نہیں۔ صائمہ نے اس فلم دے اندر بالی دا کردار ادا کیتا ہے، جیہڑی ہر فلم دی طرح بچپن وچ ہی سلطان راہی دے نال منگی جاندی ہے اور اوہدی منگ ہوندی ہے۔ ساون۔ ساڈا پتر الہی بخش اج سکول دی گھنٹی وج ساون نے اس فلم دے اندر وریام دا کردار ادا کیتا ہے، جیہڑا گجر ہوندا ہے اور صائمہ دا پیو ہوندا ہے۔ نصراللہ بٹ۔ اے میں نریا جمن والی ماں دا۔ نے اس فلم دے اندر انسپکٹر دا کردار ادا کیتا ہے اور اس انسپکٹر نوں الہیا بچپن ہی قتل کر کے جیل چلا جاندا ہے۔ ظاہر شاہ۔ وپاریاں دے ہتھاں وچ ہوندیاں سن۔ ظاہر شاہ نے اس فلم دے اندر اک پولیس انسپکٹر دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک ایماندار شخص ہوندا ہے اور اوہدا نام منشا ہوندا ہے۔ طارق شاہ۔ میرے سہاگ دا قاتل الہیا۔ طارق شاہ نے اس فلم دے اندر انور خان، شفقت چیمہ تے ہمایوں قریشی دے مامے دا کردار ادا کیتا ہے، جیہڑے بچپن وچ جدوں انہاں دا پیو قتل ہوندا ہے تے انہاں نوں پالدا وے۔ تانی بیگم۔ تے فیر اس بھرا دی شہ رگ میرے ہتھوں کیویں بچ سکدی؟ تانی بیگم نے اس فلم دے اندر شفقت چیمہ، ہمایوں قریشی تے انور خان دی ماں دا کردار ادا کیتا ہے۔ انور خان۔ جیل دے سارے قیدی نس جاندے۔ انور خان دا فلم وچ ناں شبیرا ہوندا ہے اور اوہ اک جیلر ہوندا ہے اور اوہدا جیہڑا پیو ہوندا ہے، انسپکٹر ہوندا ہے بچپن وچ، جنوں الہیا قتل کر دیندا ہے۔ شفقت چیمہ۔ کتے بیٹھا جوئے دا دھا لا رہیا ہونا ہے۔ شفقت چیمہ نے وی اس فلم دے اندر نصراللہ بٹ they پتر دا کردار ادا کیتا ہے۔ ہمایوں قریشی۔ بڑا ہی شوق ہے، اللہ بھلا کرے۔ ہمایوں قریشی نے اس فلم دے اندر وی نصراللہ بٹ they پتر دا کردار ادا کیتا ہے۔ اعظم جہانگیر۔ تے تیرا واجب القتل سی، پر گولی تیرے سینے۔ اعظم جہانگیر نے اس فلم دے اندر اک پولیس آفیسر دا کردار ادا کیتا ہے، جس دا نام شیر علی ہوندا ہے۔ سلطان راہی دی بھین ہوندی ہے، اک نویں اداکارہ نے ادا کیتا ہے۔ بہار۔ خبر سنا دتی او، لگدا ہے میرا دل خوشی نال۔ بہار دا فلم دی ناں ریشما ہوندا ہے اور اوہ حسب معمول اس نے سلطان راہی دی ماں دا کردار ادا کیتا ہے۔ منیر ظریف۔ خبر سنان لئی تے میں بھین ریشما دے گھر اپنے پتر نوں وی ٹور چکا۔ منیر ظریف نے اس فلم دے اندر الہیے دے نوکر دا کردار ادا کیتا ہے اور اوہدا نام قربان ہوندا ہے۔ اس فلم دے ہدایتکار ہن اقبال نمی۔ ایہدے مصنف ہن، جیہڑی کہانی لکھی ہے محمد کمال پاشا نے۔ ایہدا میوزک دتا ہے تافو نے۔ گلوکارہ نور جہان ہن۔ فلم تے سرمایہ کاری کیتی ہے شیخ محمد یعقوب تے محمد اقبال نے۔ اس فلم دے شاعر ہن سعید گیلانی، ایہدا کیمرہ مین ہن نبی احمد۔ اور جیسے کہ میں تہانوں دسیا کہ ٹائٹل رول اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ سلطان راہی بچپن وچ قتل کر کے جیل چلا جاندا ہے اور دشمنی دا آغاز ایتھوں ہوندا ہے کہ جیہڑا اک سکول ٹیچر ہوندا ہے، جیہدے کول ایہہ سارے پڑھدے ہن، اور سکول ٹیچر the کردار خاور عباس نے کیتا ہے۔ اور اوہ بچپن وچ جدوں الہیا کلاس which first آندا ہے تے نصراللہ بٹ they جیہڑے تن پتر ہوندے ہن، انہاں نوں سخت غصہ آندا ہے۔ ان تن پتراں چ ہمایوں قریشی، شفقت چیمہ اور انور خان ہوندے ہن۔ جدوں ماسٹر انہاں بچیاں نوں صرف پاس کردا ہے تے انہاں بچیاں نوں سخت غصہ آندا ہے اور اوہ آندے نیں اور آ کے ماسٹر تے حملہ آور ہوندے نیں، اوہنوں ماردے نیں۔ الہیا آندا ہے اور آ کے ساریاں نوں ماردا ہے۔ نصراللہ بٹ جیہڑا کہ اوہناں تناں دا پیو ہوندا اے اور پولیس انسپکٹر ہوندا اے، اوہنوں جدوں پتہ چلدا اے تے اوہ ماسٹر نوں جا کے ماردا اے، اور جدوں ماسٹر نوں مار رہیا ہوندا اے تے الہیہ آندا اے اور الہیہ آ کے اس نوں قتل کر دیندا اے اور قتل کر کے الہیہ جیل چلا جاندا اے۔ تہانی بیگم نے اس فلم دے اندر نصراللہ بٹ the بیوی دا کردار ادا کیتا اے۔ جدوں اوہدا خاوند قتل ہو جاندا اے تاں اوہ اپنے دو پتراں نوں مامے دے حوالے کر دیندی اے کہ توں ایہنوں پال پوس کے جیہڑا ہر فلم دی طرح ایہناں نوں ایہہ کرنا اے، اوہ کرنا اے، جوان کرنا اے، ایہناں نوں لڑاکا بنانا اے۔ اور مامے دا کردار اداکار طارق شاہ نے ادا کیتا اے، اوہ ایہناں نوں لے کے جاندا اے۔ انور خان جیہڑا ہوندا اے، وڈا ہوندا اے اور وڈا ہو کے جیلر بن جاندا اے۔ اسے جیل وچ اوہ جیلر ہوندا اے جیہڑے جیل وچ الہیہ قید ہوندا اے، اور اوہنوں ایہہ پتہ ہوندا اے کہ الہیہ جیہڑا اوہدے پیو دا قاتل اے۔ کافی دفعہ الہیہ نوں مارن دی کوشش کردا اے، پر حملے دوران ہر دفعہ الہیہ بچ جاندا اے۔ جہانگیر مغل نے اس فلم دے اندر شیر علی دا کردار ادا کیتا اے، جیہڑا کہ اسے جیل دے اندر تعینات ہوندا اے۔ جدوں انور جیہڑا ہوندا اے، اوہدا نام شبیرا ہوندا اے، اوہ اوہدے اتے حملہ کردا اے تے شیر علی جیہڑا ہوندا اے، اعظم جہانگیر، شیر علی اعظم جہانگیر جیہڑا ہوندا اے، اوہ پولیس آئی جی نوں اپنے نال شامل کر دیندا اے۔ اس طرح کر کے سارے جیہڑے انور خان دے کرتوت ہوندے نیں، اوہ سامنے آ جاندے نیں اور آئی جی پنجاب جیہڑا ہوندا اے، اوہنوں معطل کر دیندا اے۔ اور سامعین، اس فلم دے اندر حسب معمول بالی دا کردار ادا کیتا اے، جیہڑی سلطان راہی دی منگیتر ہوندی اے۔ اور ساون جیہڑا ہوندا اے، اوہدا پیو ہوندا اے۔ اور جدوں انور خان دے سارے کرتوت سامنے آندے نیں تے عدالت الہیہ نوں باعزت بری کر دیندی اے۔ اور جدوں اوہ بری ہو جاندا اے تے دشمن کچہری دے اندر اوہدے اتے حملہ کردے نیں اور اس حملے دے دوران اوہ بچ جاندا اے۔ جیہڑا جیل دی کندھ نوں ریت دی کندھ۔ آفتاب خان نے اس فلم دے اندر سلطان راہی دے یار دا کردار ادا کیتا اے، جیہڑا الہیہ دا جیل وچ یار بن جاندا اے، پر اوہ اوہدا یار نہیں ہوندا، ایہناں دے دشمناں دی اک چال ہوندی اے اور اس طرح کر کے اوہ الہیہ نوں اک دفعہ پھسا دیندا اے اور اپنے ڈیرے تے بلاندا اے اور ڈیرے تے بلا کے اوہنوں پھسا دیندا اے۔ اوہدے جیہڑی رائفل دیاں گولیاں ہوندیاں نیں، اوہ الطاف خان کڈھ دیندا اے۔ تے ایتھے الہیہ نوں پتہ چل جاندا اے کہ الطاف خان جیہڑا ہوندا اے، اوہ دوست نہیں، اوہدا دشمن اے۔ صائمہ جیہڑی ہوندی اے، اوہ جاندی اے اور جا کے جیہڑے انور خان ہوندے آ، اوہناں دی بھین ہوندی اے، اوہنوں قتل کر دیندی اے۔ اور اس قتل دا جیہڑا سارا الزام اے، اوہ وی الہیہ تے آ جاندا اے۔ اور الہیہ وی پولیس دے اگے ہوندا اے اور پولیس اوہدے پچھے ہوندی اے۔ الہیہ اک دفعہ فیر گرفتار ہو جاندا اے۔ اور عدالت تے جیہڑے گواہ ہوندے نیں، اوہ پیش ہونا چاہندے نیں، پر وریام جیہڑا ساون ہوندا اے، اوہ جاندا اے اور جا کے سارے گواہاں نوں بند کر دیندا اے۔ اس طرح الہیہ نوں باعزت بری کر دتا جاندا اے۔ سلطان راہی دی بھین جیہڑی ہوندی اے، اوہدی شادی اعظم جہانگیر دے نال طے ہو جاندی اے اور عین شادی والے دن دشمن حملہ آور ہوندے نیں اور اعظم جہانگیر نوں مار دیندے نیں، اوہدی بھین نوں وی مار دیندے نیں، اوہدی ماں نوں زخمی کر دیندے نیں اور الہیہ آندا اے، الہیہ نوں پتہ چلدا اے تے اوہ انتقام بن جاندا اے۔ اس طرح کر کے پوری فلم دے اندر اک دوجے کولوں انتقام لیندے نیں اور اک اک کر کے سلطان راہی جیہڑا ہوندا اے، ساریاں نوں قتل کر کے اپنے پیو تے باقی جیہڑے کم ہوندے نیں، اوہناں دا انتقام لے لیندا اے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔